کریں اور اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دار کی آمد، سونے کی آمد، شہریار کی آمد، شہریار کی آمد، انوار کی آمد، حضور کی آمد، نور کی آمد، حضور کی آمد، اس نور کی آمد۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ واصحابہ اولی الصدق والصفا والوفا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا صاحب حوض کوثر يا رسول الله۔ اللہ رب العزت دی حمد و ثنا درود ختم الانبیاء علیہ التحیت والثناء علیہ الصلاة والسلام تو بعد بارگاہ ذوالجلال دے اندر عاجزانہ دعا ہے اللہ تعالی شر شیطان تو اپنی پناہ دے اندر جگہ عطا فرمائے۔ صدقہ مدنی تاجدار دا اللہ رب العزت حضور دی غلامی، سرکار دی محبت، شریعت دی اتباع اور آخرت حضور دی شفاعت نصیب فرمائے۔ آج دا دن عظیم دن ہے۔ اس دن دے وچ سرکار دو عالم سرور کائنات آپ دی آمد دی خوشی اسا منینیاں تو سانساں اتے سارے علماء اکرام دی سرپرستی جمع قبلہ مفتی مرید حیدر صاحب آپ بڑی کوشش کر دیں، کاوش کر دیں، اللہ تعالیٰ انہوں دی کاوش نو قبول فرمائے۔ بھائی قبلہ علامہ قاری فتح دین صاحب تشریف گین کے آئین، علامہ فیاض صاحب، علامہ منیر صاحب اور دوست احباب جتنی بھی تشریف گھن کے آن اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے۔ دوستو اس جلوس دے آنے تک بارے سامنے سرکار دا ذکر خیر کرساں تے خالی ذکر نہ ہو سی، خالی ذکر نال کم نہیں بندا۔ تو اگر کان کھول کے سن سو تو تھانو کچھ پتہ لگ سی کہ خالی ذکر دے نال کام نہیں چلنا، ذکر دے نال فکر رسول ضروری ہے۔ تو تے میں ملاد منیں دے پیاں، خالی ملاد مناون دے نال کام نہیں بننا، ملاد والے نو بھی مناونے۔ کہن مناونے؟ ایک ملاد مناونے، ایک ملاد والن مناونے، ایک ذکر رسول ہے، ایک فکر رسول ہے۔ اس دے بارے ترائے سوچاں، ترائے عقیدے، ترائے نظریے آج کل دے لوکاں بڑے کھلین۔ تھانو میں دسیساں او نظریہ تے سوچ کیوے، اس دے رکھنا لے کونن تے اس دا انجام کیوے۔ غور دنال سن سو، ایک نظریہ تے فکر اے بڑی کھلوتی ہے کہ حضور دا نا چاہو، حضور دا ذکر کرو، حضور دا ملاد مناؤ، دب کے مناؤ، ہر جگہ تے مناؤ، پر جدہ فکر رسول دی گل آونی ہے، حضور دے احکام تے شریعت دی گل آونی ہے، وقت اتھے احکام تے شریعت دی گل نہیں کرنی، صرف ذکر تے رکھنے، صرف نا تے رکھنے، صرف سجاوٹاں تے رکھنے۔ اے نظریہ بڑے کھلے بھائی یا کام لے ویسی احکام تے شریعت ہن اے نظریہ رکھنا لے کون اے
اگر عوام اہل سنت چ گل کیتی ونجے تا اے جاہل ہو سکدے ہیں، علماء دا اے نظریہ نہیں، علماء دا اے نظریہ، علماء اہل سنت دا اے نظریہ نہیں۔ کچھ جہال لوگ تے وقت کچھ درباری ملا تے حکومت ساری یو نظریہ رکھنا لی، حکومت ساری 68 سال تو اس سید الانبیاء دا میلاد مناون دا نظریہ رکھ دی پئیے کہ جس سید الانبیاء دے مقابلے دے وچ 1,24,000 کم و بیش دی شریعت نہیں چل سکتی، 68 سال تو 70 سال تو یہودی دا قانون چلایا ویندا پیا، یہودی دا قانون تے نظام چلاون تو تے عمل کرن والے، حضور تے نظام تے قانون تے احکام نو کنڈ کرن والے اس نظریہ رکھ کے او لکھاں میلاد منین، او عاشقن پھٹے تے سولی لا کے او لکھاں میلاد منین، او گستاخن نبوت دے جھوٹے دعوے دارن گستاخن او مار رہا کر کے لکھاں میلاد منین۔ میلاد کوئی قبول کو نہیں جب تک حضور علیہ السلام دے احکام تے شریعت دوتے عمل نہ کرے سن۔ اے دے میلادہ دوتے لعنت پوندی ہے، اس طرح نے میلاد قبول نہیں ہونے۔ میلاد تاں قبول تھیونے کہ سونے دا نا چاون دے نال جد حکم دیواری آوے نا پتہ لگ دے مومن تے منافق دا، مومن کلمہ پڑھ دے حضور دی باز گاج گئے نال یہودی سرکار نے فیصلہ یہودی دے آکچ کیتے، اس آکے عمر فاروق ڈاڑا جڑے میں اڈے گھن بناؤں یہودی دے خلاف کرے سی، گھن گئے نا انہاں آکھیا سونا فیصلہ کرو، یہودی آکھیا جی کہ تھوڑے نبی فیصلہ تا کر چکیں، یہ پتہ ہونا چاہتا کہ کر چکیں، آکھے عمر فاروق دوات فیصلہ تلوار کڑھی کڑھ کے سر لاہ کے دسیا خالی کلمہ پڑھنے والا مسلمان نہیں ہونا، مسلمان ہونا جڑا اللہ تے دے رسول دا فیصلہ منیندا، جڑا اللہ تے دے رسول دا فیصلہ نہ منے او یہودی دا فیصلہ مننے، او مرزائی دا فیصلہ مننے، او لکھ میلاد ہوتا بھائی حضور دا امتی ہے، تو خالی میلاد دے گل کرتا ہوتا حضور دا مقتدی آئی، سید الانبیاء دے پچھے نمازہ پڑھنا لا، لیکن گاٹا لا چھوڑیا نو کہ بھائی آپنا آئی، آج کلے بڑی گل آگئی جی آپنے فلانا آپنے، ہون سادے آپنے صحابن بھوکن لگے، سادے کئی پیر وڈے وڈے گلانی تے قادری او صحابن بھوک دے پہن، آپنے جی آپنے نہیں چھوڑ دے، انہاں کہ بندہ آپنا ہی سادہ کلمہ پڑھنا لائی، اڈو یہودی آئی، آپنے ناصرتا آپنا او نہیں جس دا روپ تے رشبہ اپنے آر ہوئے، جیڑا خالی کلمہ پڑھے اپنا ہوئے، جیڑا حضور دا حکم تے فیصلہ ہی مننے۔ دوجہ نظریہ دوجی سوچ کہ سجنا گل کرو سیرت دی، گل کرو حکام دی، ذکر دی گل نہیں کرنی، ذکر دی گل بدعت ہے۔ اے نظریہ رکھنا لے کہ ذکر کرنا سیرت دینا تے جائز ہے تے میلاد دینا تے حرام ہے۔ اچھا اے نظریہ میں تن پہلے دے سکھلا، اے جہال دا نظریہ کہ صرف میلاد دی جھنڈی دے نال صرف دیکھا تے صرف جلوس دے نال اسا چھوٹ وجنے نال شریعت بھی ضروری ہے۔ ہن او لوگ اعتراض کر دیں جی تساں جھنڈے لا کے تساں دو بھائی جنت سن مل ویسی، ساڑھے علماء دے نظریہ نہیں، پر اسا انہوں نے آکھنا چاہنے اے میلاد دا جھنڈا ویک کے تینوں غریب دے کپڑے یاد آ گئے تے جیڑے شودھن غریب دا درد پہ ہے نا، میلاد دا جھنڈا ویک کے غریب دے کپڑے یاد آئے، وہ شودھے 14 اگست 2 کلومیٹر دا انہاں پرچم بنایا پاکستان دا، کتنے کلومیٹر دا 2 میلہ دا پرچم 14 اگست انہاں بنائے، وہ پیڑ پوندے اتھے تا غریب یاد نہیں آیا، اتھے غریب چرے گیا ہی، یہ 14 اگست 2 میل دا جھنڈا بنا کے تے غریب یاد نہیں آیا تے کہیں سنی دی ہاتھ تے جھنڈی ویک نہیں تھی تے ان غریب دا درد پہ گیا، مطلب ہے غریب دا درد نہیں، اکھے پینا ہور تے پھکیاں گال میں چاکھے ہو رہے،
اے نظریہ کہ بھائی صرف احکام دی گل کرو، صرف سیرت دی گل کرو، حضور دی گل نہ کرو، اے خالی جاہلاں دا نظریہ نہیں بلکہ اے نظریہ رکھن والے انہاں دے زعامے چنہاں دے علماء بھی ہیں تے جہال بھی ہیں، بلکہ پہلے اس نظریے دی تبلیغ بھی انہاں دی علماء کر دیں، یہ علماء کر رہے ہیں۔ لیکن سن کلمے دے وچ پہلے ذکر توحید تو بعد رسالت سرکار دی ذات دے بعد رسالت دے، محمد الرسول اللہ، محمد اس دے وچ صلی اللہ علیہ وسلم حضور دی ذات دا ذکر ہے، رسول اللہ چ حضور دے پیغام دا ذکر ہے۔ پہلے ذات نو منے سے کوئی صفات کھلو کے جلے حضور نے اعلان فرمایا نا، پہلے آپ نے پہچان کرائیے، میں نو جان دیو، میں نو پہچان دیو، میں کون ہاں۔ پہلے حضور دی پہچان، حضور دا ذکر، پچھے احکام تے پچھے سیرت نگر، حضور دی ذات نو کٹ گنو، حضور دی پہچان تے محبت نکل گئی ہے۔ بات لکھ احکام دے اتے عمل کر، لکھ نمازاں پڑھ، اور شیطان بندہ عبادت گزار ہے، لکھاں کروڑاں سال سجدے کیتے، چپے چپے تے سجدے کیتے، کعبے دے طواف کیتے، لیکن جلے اللہ دے نبی دی تعظیم دیواری آئی آکڑ کھلوتے، اللہ رب العزت داس دیتے، اور کوئی کام کرے، قرآن پڑھے، کہیں لانتی نہیں آکھنا چاہیے، کہیں نہ آکھو جی اعوذ باللہ من الشیطان الرجیم، تے رجیم دکھئے میں نے آکھے جیلے قرآن پڑھنے لگے نا پہلے اس تے لانت بھیجے، یا اللہ اس لانتی تو جان چھوڑائیں، میں نے بولا اس لانتی تو پناہ عطا فرمائیں۔ پہلے یہ دس دیتے کہ ذکر رسول، احکام رسول، شریعت رسول یہ ضروری ہے، لیکن پہلے ذکر رسول، محبت رسول، حضور دی پہچان ضروری ہے۔ تے کنجی ضروری ہے، وہ آدھے نہ صحیح کر دیں، کنجی ضروری ہے، وہ میں تو نال دستا ہوں۔ تیجا نظریہ جڑا وہ صحابہ تو لگا ہوندے، جڑا علماء اہل سنت سنی مسلمان دا نظریہ آنا پہ کہ پہلے حضور دا ذکر ہے، سرکار دی محبت ہے، تے نال حضور دی فکر بھی، سرکار دی شریعت بھی ضروری ہے۔ تے جس وقت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 40 سال زندگی دے گزارے، 40 سال بعد آپ نے اعلان فرمائے، وہ بھائی پچھلی بلادری تو ان کو سمجھ آنی پہ کہ نہیں، میری گلنا پلے بنن والیاں، اے متا سمجھو نی اڑاون والیاں گلاں۔ قرآن دا فرمانا کانہم حمر مستنفرۃ فرت من قسورہ فما لہم عن التذکرۃ موردین، اس سے شامل نہ تھیو، دین دی گل غور دے نال سنو، لیکن قسمت دی گل ہے۔ تو فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے یہ اعلان فرمائے، اللہ تعالیٰ دی وحدانیت دا، اللہ تعالیٰ دی ربوبیت دا، قرآن کریم دی آیتاں پڑھ کے سنائیاں، انہوں نے دلیل منگی ہے۔ انہوں نے کیا منگی ہے؟ دلیل منگی۔ کیا دلیل ہے تھوڑے کل؟ رب دے ایک کون دی، تسا رب دے رسول ہو، کیا دلیل ہے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے کیا دلیل عطا فرمائی؟ سورۃ یونس پارہ نمبر 11۔ حضور علیہ السلام نے اپنی 40 سال والی زندگی نو بطور دلیل عطا فرمایا، فرمایا کہ میں تھوڑے چ عمر دا فقد لبثت فیکم عمرا من قبل ہی، میں تھوڑے اپنی عمر دا حصہ گزار چکے ہاں۔ تو ساجہ نہیں سمجھا کیا مطلب ہے؟ حضور دی پیدائش مبارک کوئی عام پیدائش نہیں، حضور دا بچپنا مبارک کوئی عام بچے آر نہیں، حضور دی جوانی، حضور دی ساری زندگی وہ عام نہیں، بلکہ سرکار دی زندگی ساری ایسی آئی کہ لوگ دے دھیانا دین سونے، سچے سادے کے ایماندار ہے، اس تو بغیر محفل نہیں پھبدی، تو فیصلے بھی حضور کل کریں دیان۔ اچھا کافراں یہ حضور نے فرمایا میری زندگی لٹھی ہے، میری زندگی، انہوں نے کہا جی تھوڑی زندگی تیسا کوئی ہے بھی نہیں لٹھا۔ اے غور نالے گل سننا، کافراں حضور دے 40 سال والی زندگی دوتے کوئی اعتراض تے عیب نہیں رکھیا۔ آج دا یہودی کردلہ اس نے آکھے ہون رکھنے تے رکھاونا ہی میں کلمہ پڑھنا لے کولے،
ہن لکھاونا ہی اس کو جہاں جبا کبا ہی ہو سی، جیسی منہ تے داڑھی بھی ہو سی، جیسے سر تے پاگی ہو سی، وہ آکسی بھائی 40 سال پہلے تو حضور نو پتہ ہی کون آئی کہ میں نبی ہاں کہ نہیں، 40 سال پہلے تو اللہ دے نبی پتہ ہی کون آئی۔ اچھا جی یہ اعتراض کر رہی دیں ہڈا خانے دے نال اے نظریہ یہودی نے جس کو لکھوایا نا، اے انہوں دے مولیاں دا نظریہ تھے، اے عام نہیں، اے مسیح دا مولیاں مسیح دا اتے لکھ کھڑا رہے، کتھے لکھ کھڑا رہے؟ ایڈا خانہ میاں علی دے نال اور مسجد اتے لکھا کر لے ما کنت تدری مل کتاب والا الایمان۔ سبحان اللہ، اس قرآن سمجھن تو کہ حضور نہ جانتے تھے کہ کتاب کیوے تے ایمان کیوے، حضور نو پتہ کون آئی کتاب کیوے تے ایمان کیوے۔ اوہ اس وقت کافر اعتراض نہیں کر سکے، آج دا مسلمان حضور دی زندگی تے اعتراض کر رہا کہ حضور نو پتہ کون آئی۔ اچھا بھائی توانو عیسائی آکھیں کہ تھوڑے قرآن چھے حضرت عیسیٰ علیہ السلام نے اعلان فرمایا انی عبداللہ میں اللہ دا نبیاں، تو سارے نبیین من گنو، توہے نبیین تا 40 سال پتہ کون ہے، عیسائی نبیین تا بچپن اچ پتہ جلوس آگئے آپ کو جاری رکھو جائے پہنچنے دیتا ہوں بھائی سارے نبیین تا کیا جواب رہے سو؟ عیسائی آکھیں حضرت موسیٰ علیہ السلام 3-4 دن دے بچین، انہوں نے پتہ حرام کے وے حلال کے جے وحرمنا علیہ المرادع من قبل بچ دے پہن، یہ سارے نبیین مان گنو۔ اتھے او مسلمان ہو سی سنی جگہ جواب رہے سی کہ اللہ دے نبی خالی اپنے بچن دی نہیں، پیدا ہونے انہیں امت نو ہی بچاون دی گل کیتی ہے۔ او سجنا اپنی اولاد نو سپ تو بٹھوئے تو بجلی تو زہر تو بچینے کہ جسم نو خیال یہ چیزان، وہ یہ بھی بچا کے ایمان نو ننگ مارا لیے کیڑیاں کیڑیاں بلائیں، کیڑیاں کیڑیاں مصیبتان جڑیاں ایمان نو ڈنگ مار دیاں۔ کریں غور کی دئی میں پوچھا میٹرک دے تورا باکل کہ بچے جھانڈ دو قادیانی کیڑی بلائیں؟ اکھے جیا دکان تے لکھیا کھلائی کہ قادیانی کا داخلہ منائے کیشے کیوں کو چوہا ہو سی کوئی بچ وڑ ویندو سی، اے سانو پتہ نہیں، سانو کرکٹ دی ٹیمہ دینا یادن، سانو ہر چیز دینا یادن۔ علماء کرام کے لیے بھئی جگہ خالی کر دے، علماء کرام کو بیٹھنے دے، جگہ کافی پڑی آ جائیں ماشاءاللہ تشریف کے اعلان فرما جاری ہو کتوں ہے کہ بولی خیال اللہ کانجو والا تو کیوں آیا جلوس دے پچھو اللہ علیہ عبداللہ صاحب رام کے نا ہم سنبھال دینے ماشاءاللہ جزاک اللہ۔ کثیر علماء کرام بولی خیرہ والا سے عوام کے جمع غفیر کے ہمراہ اس سٹیج کی اس جلوس کی زینت بنے ہیں۔ اللہ تعالیٰ ان سب کو حضور علیہ السلام کی محبت اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی فکر نصیب فرمائے۔ پیچھے ابھی مرکزی جلوس آنے کے اندر دیر ہے، خطاب کر رہے ہیں، جلوس پہنچ چکے تھے، مولانا صاحب پیچھے آ رہے ہیں۔ خطاب آپ مکمل کرو۔ ٹھیک ٹھیک، میں ابھی جلوس آنا ہے، میں کچھ دیر کے لیے آپ کو آخری پیغام دے کر اجازت چاہوں گا۔ پیغام غور سے سنے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے کفارہ مکہ دے سامنے اپنی زندگی دلیل بنا کے پیش کیتا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی زندگی دے بارے اساں اور کچھ نہ آکھ سکدے۔ اعلیٰ حضرت فرمائیں وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ فرمائیں کہ وہ انہوں دی زندگی ایسی آئی کہ جس کوئی عیب کوئی نقص دا شائبہ ہی نہیں ہو سکتا۔ تو جیڑا حضور دی زندگی دے متعلق کیڑے کڈے، سرکار دے ایمان دے بارے گل کرے، حضور دی نبوت دے بارے گل کرے، اس بے ایمان دے نال کوئی تعلق نہیں۔ لیکن سجنا جنہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی کفار مکہ دے سامنے دلیل بنا کے پیش کیتے، تو میں اگلی گل کرنا چاہنا کہ تے میں
ایک مسلمان ایک حضور دا امتی او خالی ذکر رسول نہیں کردا بلکہ فکر رسول دی وچ فکر رسول دی روشنی دی وچ اپنی زندگی انج بنے دے حضور دی سیرت نال انج اپنے دے کہ اس دی زندگی کافراں واسطے اسلام دی بہت بڑی دلیل ہوندی ہے. کافر اس دی زندگی دے دین اس دے حیان دے دین اس دے توازن دے دین اس دے خوف خدا دے دین اس دے کاروبار نو دے دین او کلمہ پڑھ کے دین. لیکن علامہ اقبال فرمائے دین کہ امتی باعث رسوائی پیغمبر ہے کہہ رہی ہے تیری زندگی کہ تو مسلمان نہیں. آکھے جی فلانا شیطان فلانی کمپنی دا کیچپ بڑا اچھے او ملاوٹ نہیں کر دے کون قادیانین او بھائی جھوٹے نبی دے منن والے جھوٹے امتی انہاں دے بارے اے مشہور ہوئے ملاوٹ نہیں کر دے تے سچے نبی دے منن والے سچے امتی او بن ونجے دھوکے باز تے ملاوٹی بے حیا تے بے غیرت بن ونجے اس نو ایک کے اگلے کلمہ پڑھنا ہے کہ اللہ گھنٹی بنے. اے مسلمان جوان دی حیا اس دی غیرت او انجوں دیئے کہ اگلے وے دین نا اس دی زندگی وے دین تے میری زندگی حیا ختم ہو گئی کاروبار دے وچ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی لئے شریعت ختم کر چھوڑیے تو انہیں انج رہ گئی ہے. اساں جنہ دے پیچھے چلیاں کہ ہن لوگ مثالہ نے نہیں فلاں ملک اچ کاروبار اتنا فلاں اتنا پہلے لوگ مسلمانہ دی زندگی دیا مثالہ نے دین انہاں دی نماز ویکھ کے تے روزہ ویکھ کے کلمہ نین پڑھ دے انہاں دا سچ تے حیات غیرت ویکھ کے کلمہ پڑھ گن دیا ہے. یہ نے بر صغیر تے انگریزاں قبضہ کیتا ہے نا ہندوؤں کو پوچھا گیا انگریز چنگے کہ مسلمان چنگے بہت سارا عرصہ مسلمان حکومت کی تھی ہن انگریز آ گئے آکھے یار مسلمان بڑے چنگے ہیں یہ جی اپنی عزت دی حفاظت کریں دیں نہیں یار ساری عزت دی حفاظت کریں دیں. انگریز آکھے اپنی مان نہیں چھوڑ دے ساری ان کتنے چھوڑیں دیں آکھے آج تو تے میں کہیں دے پچھو اکھے انگریز ہم سے اچھے ہیں وہ ساتھو چنگے ہیں. اوہ مسلمان وہ نہیں ہوندہ جیڑا اپنی عزت دی حفاظت کریں دے مسلمان ہوندہ جیڑا دوجہ دی عزت دی حفاظت کریں دے اس دا حیا دے دن نا. سرکار دو عالم سلم جانگے چیک لڑکی قید ہو کیا ہی فرمایا کون اپنے سی اسا کیا میں نو اپڑاؤ گھر آپ پوچھے کہ خواہش ہے. دو جوان صحابہ اٹھ کھڑے ہوئے چل مائی اگے چل تو راہ دستی ونجے ایسا پیچھو ٹرساں یہ لے گئے نا سہراج ہوا گھلی انہا علا مارا کھلو ون اے جوان لڑکی ہوا گھل پئی تو اگوں تیرے سر تو کپڑا ہٹے ساری نگاہ نہ پے ونجے تو پیچھو ٹورا سا اگوں ٹور دیا. یہ لے قبیلے چپڑی ہے نا وہ آکھن لگی ہے اس محمد عربی دا کلمہ پڑھ گنو جیسے جوان اتنے حیاء لینو خود کتنا غیرت تے حیاء علا سی. سرکار کی آمد پنکھار کی آمد مدنی کی آمد مکی کی آمد تاجدار ختم نبوت. لیکن سجنا وہی علامہ اقبال دا شکوہ کہ امتی باعث رسوائی پیغمبر ہے کیا تہیں تے میرے کم او ہن کہ اساں کھواں بھائی اساں حضور دے امتیاں سرکار اساں دعوے کرینے ہیں کہ حضور آوے سن ساری محفل چاہسن سرکار آمن سانو پسند فرمے سن جی ایسا بن گیا دوست تھن ذکر رسول دنال فکر رسول اپناونا پوسی ملاد مناون دنال ملاد والن مناونا پوسی ملاد لکھا منا جب تک ملاد والن نہ منے سے کام نہیں بڑھنا ملاد بھی منا ملاد والن بھی منا دنیا بھی سوکھی گزر سی آخرت بھی اللہ تے رسول بھی راضی تھی سی. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ حضور علیہ السلام دی محبت تے شریعت دی اتباع نصیب فرمائے. یہ تھے مولانا غلام مصطفیٰ چشتی صاحب.